اللہ دے ولیاں نو ولیاں دے امام دا نام مولا علی ہے سبحان اللہ ایڈی مٹھی سبحان اللہ مل کے آکھو یار ولیاں دے سردار دا نام مولا علی ہے ولیاں دے امام دا نام مولا علی ہے تے جتھوں ولایت دی مور لگ دی ہے نا ولایت دی مور بابا جی اس مولا علی نے فرمایا سا دنیا نو 3 طلاقاں دے چھڑیاں کنیاں کسے نے آکھیا حضور 3 طلاقاں دنیا نو آکھیا دنیا نو دے چھڑیاں حضور ہو کیویں فرمایا ہن دنیا ساڑھے تے رام ہے جدو 3 طلاقاں بڑھی نو دے چھڑی تو کی ہو جاندی ہے کی ہو جاندی ہے جی حرام ہو جاندی بندے دے فرمایا سا دنیا نو 3 طلاقاں دے چھڑیاں حضوروں کی میں فرمایا دنیا ساڑھے تے حرام ہو گئی ہے دنیا علی دے اندر نہیں آ سکتی دنیا علی دے اندر دل وچ دنیا نہیں آ سکتی اے او علی ہے جدے بارے نبی پاک نے فرمایا علی تو دنیا وچ بھی میرا ویر ہے تو حشر وچ بھی میرا ویر ہے اور مولا علی او مولا علی جدے بارے نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی لحم کا لحمی جسم کا جسمی دم کا دمی فرمایا علی میرا گوشت تیرا گوشت ہے میرا خون تیرا خون ہے میرا جسم تیرا جسم ہے میرا نفس تیرا نفس ہے میری جان تیری جان ہے اس مولا علی دا ذکر کرن لگا بابا جی جیڑا کائنات دا ولیاں دا سردار ہے اللہ دا بھی شیر ہے محمد دا بھی شیر ہے توجہ کریا جائے کون مولا علی حضرات توجہ فرمایا جائے مولا علی دی شان بہت بلاندے آپ دا مقام آپ دا مرتبہ بہت بلاندے اے علی علی کرن نال علی نہیں ہوندا علی پاک دے طریقے اپنان نال علی ہوندا علی نو مننا ہو رہے علی پاک دی مننا ہو رہے ایدہ توجہ کرو علی نو مننا علی پاک دی مننا اے توجہ کرو میں جو کو بندہ آکھے سلطانی صاحب تو اسی بڑا ماننے ہیں تو بڑا ماننے ہیں میں کہا چلو ٹھیک ہے جو مینو مان دے ہو نا تو میری ایک گل منو گے اے جی جناب اب مینو ذرا مین روڈ تے چھڈ آؤ تے بندے آکھن جی مین روڈ تے نہیں اسی چھڈ کے آ سکتے وہیں تو بڑا ماننے ہیں میرے ذہن وچ بھی خیال ہونا بھی کہدا مینو مان دے نے میری مان دے تے ہے کوئی نہیں تے مینو کہدا پہ مان دے نے علی نو وہ مندہ منے گا جیڑا 5 وقت دا نمازی ہوئے گا تے جیڑا شریعت دا پابند ہوئے گا کیوں علی پانگ پینا لیاں دا علی نہیں علی تمیاں دے بین لیاں دا علی نہیں بابا جے علی دا مقام پوچھنا ہے تے تنو علی حجویری دے بوئے تے جانا پہنا ہے تائیوں دے علی لان اج کوٹلی فریدی جامعہ مسجد جے بہ گئے علی لان سلطانی بیگام دے گے کہہ رہے آئے پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا مل کے لگاؤ سارے حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا ادھر ویکھنا کوٹلی فرید لیا کون مولا علی کون شیر خدا علی ہے میرے نبی دا بھی شیر ہے میرے رب دا بھی شیر ہے سب دا بھی شیر رب کعبہ دی عزتی قسم کائنات آلیا حضرات جملے لے جایا رہے جدوں خیبر دا مقام آیا ہے جنگ خیبر دا مقام آیا ہے 40 دن مسلمان جنگ کر دے رہے جنگ خیبر فتح نہیں ہو رہی حضرات جملے لے جایا رہے میرے نبی نے فرمایا صحابہ جی آقا فرمایا صبح میں جھنڈا انہوں دینا ہے صبح میں انہوں علم دینا ہے جھنڈا دینا ہے
جیڑا جھنڈا لے کے اونی دیر واپس نہیں آئے گا جنی دیر خیبر فتح نہ کر لوے حضرات جملے لے جایا جے میرے نبی نے فرمایا صبح جھنڈا دے ہاتھ میں ہونا ہے جڑا خیبر فتح کر کے آئے گا ہوئے کوٹلی فریج بین آلیا ادھروں صبح دا سورج طلوع ہویا ہے ہر صحابی دی تمنا ہے حج جھنڈا منو ملے گا حج میں علمداری بنا گا بابا جی جدو صبح سورج طلوع ہویا ہے میرے نبی نے فرمایا ہے حضور نے فرمایا غلاما میرا علی کتھے میں آئین علی آئین علی آئین علی فرمایا میرا علی کتھے میں میرا علی کتھے میں آ کوٹلی فریج بین آلیا ایک غلام کے آیا ہے حج جی سونیاں علی پاک دیاں اکھاں خراب نے میرے نبی نے فرمایا جاؤ علی نو لے کے آؤ جاؤ علی نو بلا کے لے کے آؤ حضرات جملے ضائع نہ کرے آجے فرمایا علی نو لے کے آؤ میں جانا علی جانے فرمایا میں جانا علی جانے ہے میں جانا علی جانے آؤ کوٹلی فریج بین آلیوں لوگوں جدو مولا علی آئے نے مولا علی نے اکھاں پہ ہاتھ رکھے نے میرے نبی نے فرمایا علی جی کملی والے حکم آوے فرمایا اکھانوں کی ہویا ہے حضور اکھان دا مسئلہ بنی آئے میرے نبی نے اپنا لواب دہن لے آئے حضور نے اپنا لواب لے کے ریاض میاں علی دیاں اکھان دے لایا ہے فرمایا علی اکھان کھول علی اکھان کھول جملے لا جانے نہیں علی اکھان کھول علی اکھان کھول علامہ سا کیسا منظر ہوئے گا جنہ اکھان تے نبی دا لواب لگ جائے ہونا اکھان دا کمال کیے ہونا اکھان دی شان کیے رب کعبہ دی قسم کوٹلی فریج بین آلیا میرے نبی نے فرمایا بلال جیا کا حکم ہوئے فرمایا جھنڈا لے کے آئے ہائے جھنڈا لے کے بیجو جھنڈا لے کے شدو جھنڈا آیا ہے میرے نبی نے فرمایا علی جی سونے فرمایا جھنڈا میں تیرے ہاتھ وچ دے رہا ہن علی جانے کہ خیبر جانے جی جی جڑا علی پاک دی محبت بیٹھا ہے فرمایا علی جانے تے خیبر جانے حضرات جملے لے جایا جے جدو مولا علی نے نبی پاک دے کھولو جھنڈا پھڑے آئے علی دوڑ کے خیبر دے قلعے ول گئے نے اتے یہودیاں دا مولوی کھڑا ہے انہیں رولا پانا شروع کر چھڑیا ہے انہیں اکھیا یہودیوں ہن مارے گیا ہن لٹے گیا ہن جنگی اسی ہار گیا اچھی اچھی رولا پیا پاندا ہے یہودی کہن لگے دس ہویا کیا انہیں اکھیا جنگ مک گئی ہے انہیں اکھیا نانا 40 دن ہو گئے نے ہے محاصرہ نہیں ٹوٹیا ہج جنگ کی میں مک گئی ہے انہیں اکھیا میرے والوں او سامنے جڑا گھوڑے تے سوار ہو کے پیایوں دائے میرا علم دسدا ہے نبی دا ویر ادا نا علی ادا نا علی ادا نا علی ادا نا علی میں تو رات
अंदर पढ़े आए, मैं ज़बूर अंदर पढ़े आए, मैं इंजील अंदर पढ़े आए। 40 दिनों तो बाद एक आएगा जेड़ा नबी दा वीर आवेगा, जेड़ा वलियां दा सरदार होवेगा। ओ वेखो ओ जेड़ा नौजवान आ रहा है और रब दा भी शेर है, मोहम्मद दा भी शेर जी, और रब दा भी शेर, कमली वाले दा भी शेर। हजरात जुमले कोटली फरीद आलियों ले जाया रे, मौला अली ने हमला किया है, सहाबा पीछे ने, अली ने फरमाया सहाबा पीछे रहो, अली कल्ला हमला करेगा। जड़ा खैबर दा किला है, एडा वड्डा दरवाजा है, 40 बंदे उस दरवाजे नू हिला नहीं सकते। जदों मुहम्मद दा शेर आया है, दरवाजे नू चुकिया है, रियाज चुक गए, अली ने दरवाजे नू डाल बनाया है। फरमाया यहूदियों थानू पता नहीं हुण कौन आया है, हुण कौन आया है। एक कोई नारा खैबर विच वज गया है, अली अली करे तेरे दुखे मुखे जान गए, अली अली करे तेरे दुखे मुखे जान गए, अली अली करे तेरे दुखे मुखे जान। जड़ा अंदरू बैठा है अंदरू, अली अली करे तेरे दुखे मुखे जान गए, अली अली करे तेरे दुखे मुखे। जड़ा ते चौधरी है वो हाथ नहीं चुकेगा, जड़ा मौला अली दा मानी है सज्जा हाथ चुक के आखेगा अली अली। वाह रियाज वेख तेरे पिंड दी महफल, अली अली थारे तेरे दुखे मुखे जान गए, अली अली थारे तेरे दुखे मुखे जान गए, अली अली करे तेरे दुखे मुखे जान गए। खम्मा दे पहाड़े तो डेरा पुट जान गए, अली अली थारे मौला अली अली। क्या बात है, अली अली है, अली अली, हाँ मौला अली दी शान वरा उल वरा, मकाम वरा उल वरा। खैबर पता फतह हो गया, यहूदी वेंदे रह गए, फरमाया हुण अली आया है, ते नाले मेरे नबी दी दुआ आई है, नाले हुण कुल्ले ईमान आया है। तवज्जो करियो, कौन मौला अली? शेर खुदा। मौला अली दा नाम लईए तो मोमिना दे दिल में ठंड पै जाती, मोमिना दे दिल में। मैनू एक आखन लगा जी असी मोमिन हाँ, मैं क्या नमाज़ां किनियां पढ़ना? ओ बच्चो पुत्र कहना मोमिन हाँ। मैनू आखन लगा तुसी मुसलमान हो तो असी मोमिन हाँ। मैं क्या ठीक है जी, तुसी मोमिन हो जी, ठीक है। नमाज़ां किनियां पढ़ना? आंदा कदी कदी पढ़ ली दी फजर दी। मैं कहा फजर दी किवें पढ़ लेना? आंदा मंडी जाना होंदा, वो भी मंडी जाना होंदा तो फिर पढ़ लेंदा, उंज स्पैशली उठ के नहीं है। तो ऐ की है? मैं क्या तेन मोमिन दी तारीफ होंदी भी, मोमिन कहंदे किनू ने? मोमिन है कौन है? बाबा जी वेखो मैं गल अल ऐलान करना, जिहदे नाल प्यार होवे, जिहदे नाल मुहब्बत होवे, ओदी हर अदा बंदे नूं सोहनी लगदी है। ओदी हर अदा बंदे नूं, ओदी हर अदा बंदे नूं। ए वेखो
حضرت عبداللہ ابن عمر حضرت عمر دے بیٹے ایک جنگ تو واپس آئے. توجہ کرو, درخت بڑا اچا سی, این سر تھلے کر کے ننگے. گل نو سمجھو, درخت اچا سی, او دیاں شاخاں ٹہنیاں اچیاں سن. حضرت عمر دے بیٹے نا سر تھلے کر کے ننگے. او یاراں نے پوچھیا ہوئی ایتھے تو سر تھلے کرنے والی گل ہی کوئی نہیں, درخت ہی بڑا اچا ہے, درخت ہی بڑا اچا ہے, شاخاں ہی بڑیاں اچیاں نے, سر تھلے کیوں کیتا جے؟ آکھن لگے چلے ہو تانوں نہیں پتا میں یار دی سنت ادا کیتی ہے. اوئے ہوئے ہوئے ہوئے, کوئی کاش سمجھ آوے. فرماندے نے ایک ویلا سی, میں چھوٹا سا تے نبی پاک ایتھوں گزرے سن, حضور ایتھوں گزرے سن, تے ادوں اے درخت دیاں شاخاں این جھکیاں ہوئیاں سن, تے حضور شاخ تو نا سر مبارک تھلے کر کے ننگے سن. اج یار دی ادا نو ادا کیتا ہے. سبحان اللہ. یار دی ادا نو, یار دی ادا نو. امام غزالی فرماندے نے جتھے بندے نو ادب پہنچاندا ہے نا, توجہ کریو, جتھے بندے نو ادب جتھے بندے نو ادب پہنچاندا ہے اوتھے عالم دے علم نو بھی علم نہیں ہوندا. اے بڑا اوکھا ذرا فکرہ ہوئے. جتھے بندے نو ادب پہنچاندا ہے اوتھے پڑھن والے دے علم نو بھی علم نہیں ہوندا جتھے ادب پہنچا چھڑدا ہے. ادب ایسی چیز ہے, توجہ کریا جے. مدینہ شہر ہے, کیڑا شہر ہے؟ مینوں یاد ہے کہ میں قبلہ اور نواں عمرہ کر کے آیا سا, تے ایتھے پہلی محفل توڑے پنڈ پڑی سی. مینوں ہن یاد نہیں, وہ سن بھی نہیں یاد, سال بھی نہیں یاد. عمرہ کر کے آیا سا, نویں ٹینڈ کرائی سی, تے ایتھے پہلی محفل توڑے پنڈ پڑی سی. اینا مینوں یاد ہے. اے توجہ کریو, مدینہ پاک دا شہر ہے. مدینہ پاک دا شہر ہے. مدینے دے اندر دسترخوان لگدا سی امام حسن دا. کدا دسترخوان؟ سخیاں دا امام کیا جاندا سی حضرت امام حسن. مدینے دے وچ ایڈا سخی سی, مولا علی دا وڈا پتر. جدو باپ سخی ہوئے تو پھر پتر بھی تو سخی ہوندے نے, ہوندے نے کہ نہیں ہوندے؟ ہوندے نے نا جی. باپ سخی ہوئے تو پتر بھی سخی ہوندے نے. تے جے باپ کنجوس ہوئے تو جدو ابا ہی منگن والے 10 روپیے دین دی بجائے 10 دابے مار کڈے, وہ چنگا بھلا دیہڑی کیوں نہیں لاندا؟ چنگا بھلا کام کیوں نہیں کردا؟ میں کہا جے تو نہیں دینا تو کوئی نصیحتاں تے نہ کر. تو نہیں دینا تو ٹھیک ہے, انہوں کہا ٹھیک ہے بھائی مہربانی کدھر ہو ٹر جا. اگوں نصیحتاں کردا پیا, کام کیوں نہیں کردے؟ انج کیوں نہیں کردا؟ یہ تیرا کام نہیں, تیرا کام ہے دینا. جے نہیں دیندا تو چپ کر جا, کتے اللہ ناراض نہ کر بیٹھی, کتے رب ناراض نہ. ویکھو امام حسن دا دسترخوان مدینے چ لگدا سی, بہت وڈا دسترخوان. دشمن بھی کھاندے سن تو سجن بھی کھاندے سن. دسترخوان ہوئے تو پھر انجدہ ہوئے. میں نے ایمانداری نہ دسو ہاں, الیکشناں دے دناں وچ بندے نے ووٹ پی ٹی آئی نون لیگ نو پانے ہون تے پیپل پارٹی دے الیکشن ہال چ ٹر جے. قبلہ انہیں باں پھڑنی انہیں کہا بھا جی تھوڑا وہ سامنے میں اتھے نہیں. این جی گل سچی گل دسنی جے. انہیں کہنا ہے ساڑی پارٹی تے بندہ نہیں جلیبیاں کھانا آ گیا, ووٹ ہے نے کتنے اور پانا ہے, جاؤ تھے اپنے اپنے پاسے جا کے کھا. یہ دنیا دا قانون تے اصول اساں بنایا ہے کہ مخالف بندے نو اپنے کول بندہ بہن دیندا, اپنے دسترخوان تو کھان دیندا. ایک گل کدی تسی سوچو تو پھر تمہیں سمجھ لگے میں کڈی وڈی مثال دیتی, کڈی وڈی گل کر لگا. سخی انہوں آندے نے دشمن بھی آوے تے دسترخوان تے بٹھا چھڑے. وہ یہ نہیں ویندا بھی میرا دشمن ہے, وہ یہ نہیں ویندا میری پارٹی دا نہیں بابا جی, وہ یہ نہیں ویندا, وہ آندا کھاؤ. اے توجہ کریو, ایک سائل آ گیا مدینے چ, بڑی بھوک لگی, 2-3 دن دا بھوکا. کسے پوچھیا بھائی کی ہویا ہی؟ آندا جی بھوک بڑی لگی ہے. انہاں کہا او مدینے دے فلانے چونک چ ٹر جا, اوتھے سید زادے نے دسترخوان لایا ہے. سبحان اللہ, اونچی آکھو ذرا سبحان اللہ. سید زادے نے کی لایا ہے؟ دسترخوان لایا ہے. توجہ کرے آجے. پھر اے سخی ہوئے تے انج دا ہوئے, اسی 2 دیگاں پکا کے 10 بندے نو دسنے, 2 ونڈیاں نے جی اساں 2 ونڈیاں نے, تو ونڈیاں نے جدے واسطے ونڈیاں چپ کر جا. لوکاں نو دسن دی تے لوڑ ہی کوئی نہیں, ہو جانے تے پھر او دا کام جانے. گل سچی ہے, او سخی ہے. بندہ آ گیا, توجہ کرے ہو جی, انہیں آکھیا او فلانے چوک دے اندر نا
نبی پاک دے پتر دا دسترخوان لگا ہے. انہیں کہا نا کی؟ انہیں کہا نا جناب حسن. اگر کوئی سننا آئے نا کی جناب حسن پاک مولا علی دا وڈا پتر. توجہ کرے آج. اچھا او دا دسترخوان اچھا راج کے کھواندہ ہے. انہیں کہا جا کے بہ کے تے ویکھ ہیں کھواندہ بھی ہے تے نال دیندہ بھی ہے. کھواندہ بھی ہے تے نال دیندہ بھی ہے. ادھر توجہ کرے آج. بابا جی کوٹلی فرید آلے ہو یار گل بڑی سمجھن آ لیجئے. او آ گیا رستے وچ ویکھیا تے ایک بزرگ بیٹھے نے چونک دے اندر سکی روٹی ہاتھ وچ پانی دے وچ پگوندے نے انہیں چباندے نے. وہ روٹی چبائی نہیں جاندی. روٹی ایڈی سخت روٹی سی چبائی نہیں سی جا رہی. وہ بندے نو بڑا ترس آیا. انہیں کہا بابا گل سن چھڑ دے روٹی. مینوں پتہ لگا کہ دسترخوان اتنے ایک بندہ لاندا ہے. کھا کے بھی آواں گا تے تیرے واسطے لے کے بھی آواں گا. ہائے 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 کھا کے بھی آواں گا تے کھا کے بھی آواں گا تے لے کے. اب ویکھیو اللہ والیاں دی شان اللہ والیاں دا مقام. وہ کوئی بندہ سی نا داتا صاحب گیا وہ منن والا تے باہر کھلو کے آندا داتا صاحب مینوں 10 روپیے دیو. کنے؟ ادھر ویکھیو حضور داتا صاحب 10 روپیے دیو. وہ کولوں دی کو منکر پہ ننگدا سی. انہیں انہوں پھاڑ کے نہ انہیں کہا اوئے او منڈیا اوئے او شرک کرنا پہ کی کرنا پہ. انہیں کہا چاچا کی ہوئے او کدوں کو مانگنا پہ. انہیں کہا داتا صاحب کو. انہیں کہا کی مانگنا پہ. انہیں کہا 10 روپیے. انہیں کہا وہ تو فوت ہو گئے نا انہیں تینوں کتوں دینے نے. انہیں کہا اچھا تو پھر انہیں جیب چ بٹوا کٹ کے انہوں نے کہا میرے کو لے انہیں کوئی نہیں دینے. خوش ہو گیا آنکھ لگا سیا کیوں میں آندا خوش تاں یا واہ داتا جے 10 دعائے نہیں تے دعائے بھی منکر دے ہتھوں نہیں. جے دعائے نہیں تے دعائے بھی منکر دے مندا ہی نہیں وہی دے گیا ویکھ لے. اے رمضان اللہ والیاں دیاں. حضرات توجہ ایتھوں خالی کوئی نہیں جاندا یار. ولی دے بوئے تو خالی کوئی نہیں جاندا تے رب دے بوئے تو. کتھے بیٹھے ہو تسی سارے؟ کدا گھر؟ میں بھی رب دے گھر تے تسی بھی. تے جے کوئی ایتھوں بھی بابا خالی چادر لے کے ٹر جائے تے پھر کیڑی گل کرنی. اج منگ انہوں ہے میں تیرے بوئے تے بہ گیا میں نہیں جانا انج. او یار کسے نو راضی کرنا ہوئے تو لوگ آندے بھائی جو مرضی جتیاں مار جو مرضی کر گالاں کٹ اساں نہیں اٹھنا. آندے نے کہ نہیں آندے؟ اساں انہی دیر نہیں اٹھنا جنی دیر تو صلح نہ کیتی. وہ آندہ یار ہوں تسی اڑی پہ گئے چلو صلح کاری لینے ہیں. رب دے بوئے تو بہ کے مانگ. توجہ کرے آج. کہنے لگا چاچا تو نہ روٹی کھا میں تیرے واسطے تازی روٹی لے کے ہونا. انہیں کہا اچھا چل جا لے کے آ. توجہ کرے آج. دسترخوان تے گیا امام حسن دا دسترخوان لگا ہے. وہ سخیو جملے لے جایا جی انج مدینے دی گلیاں وچ دسترخوان امام حسن لگا ہویا ہے. سخیاں دے سردار دا دسترخوان لگا ہویا ہے. بابا جی امام حسن علیہ السلام دسترخوان دی اتے موجود نے. جھیڑا مانگ دی آ رہے آئے جھیڑا بھوکھا آ رہے ہیں روٹی کھا کے جا رہے آئے روٹی کھا کے جا رہے آئے. جنہوں ویکھی آئے کہ سائل بھی آئے ہوندہ آئے جدے کپڑے بھی پھٹے پیرانے نے جدیوں والا تے دوڑ بئی ہوئی ہے. امام حسن نے دسترخوان بچھایا ہے انہوں بٹھایا ہے. کہنے لگے بیلیا آج راج کے کھال مینوں انج پیا لگدا ہے بڑا بھوکھا آیا ہے بڑیاں بھوکھاں برداشت کر کے آیا ہے. انہیں ہاتھ جوڑے نے انہیں آکھیا ضرور میں بڑا بھوکھا. ایتھے جملے لے جایا رے قبلہ ایک روٹی کھاندا ہے ایک روٹی چادر چ لکا لیندا ہے پھر ایک روٹی کھاندا ہے دوسری چادر چ لکا لیندا ہے. جدوں تیسری روٹی نو ہاتھ پایا ہے امام حسن تے آ کے کھلو گئے نے. کہنے لگے فقیرہ اے روٹیاں چھپانا کیوں؟ آکھن لگا حضور مینوں چھڑک نہ مارے آ رہے. آج میں مدینے دے چونک وچ بابا ویکھ کے آیا جڑا پانی نال سکیاں روٹیاں کھا رہا ہے جدے کول سکی روٹی چبائی نہیں جا رہی. مینوں بڑا ترس آیا میں اودے واسطے تازی روٹی لے کے جا رہا. جدوں یہ گل کی امام حسن نے فرمایا ٹھیک ہے روٹیاں جنیاں مرضی لے جاؤ پر میں تینوں ایک گل دس دینا وا جڑا چوک وچ
सुखियां रोटियां पिया खांदा है मदीने दे चौक अंदर ए दस्तरखान ओदा पुत्तरी पिया लांदा दस्तरखान मौला अली दे पुत्र दा लगाए दस्तरखान अली दे बच्चे दा लगाए होया है और भुखियां रह के भुखियां नु खवांदे रहे क्या बात अली दियां बच्चियां दी और भुखियां रह के लखां मंगतियां नु रजाई पे जांदे ने ए अली दे बच्चियां दी शान ए मौला अली दा मकाम जिदा पुत्र एडा सखी है जेड़ा दस्तरखान ते आंदा है ओनू खवांदा भी है नाल भेजदा भी है थाइयों ते अली ऐलान अज कोटली फरीद जामिया मस्जिद च बैठे अली ऐलान कर रहा सारे अली दे पुत्र भी सखी ते मौला अली आप भी सखी ते सखी अल्लाह नू पसंद जे किनू पसंद है अल्लाह नू मौला अली दी शान इत्थे भी आला मौला अली दी शान उथे भी आला सच्चा होवे मवाली 2 नंबर ना होवे हुण आओ मैं जनाब अबू बकर दी शान सुनाऊं नबी करीम